کہ مار تے کڈھ نہیں نوکر نوں، میرے ورگا سنگ نئیں لبھنا۔ وسیں یار ڈھونڈیندا گلیاں وچ، شرفو ورگا رنگ نئیں لبھنا۔ تے کلا رل جاسیں وچ بیلیاں دے، او تینوں ڈھونڈیاں ای جھنگ نہیں لبھنا۔ نت در توں بوکراں دیون آلا، نت توں صاف ملنگ نہیں لبھنا۔ نت در توں بوکراں دیون آلا، نت توں صاف ملنگ نہیں لبھنا۔ تے بندے راٹھ ای راٹھ دی پرکھ کریندن، کئی گل کر ساڑ چھڈیندن۔ راٹھاں دیاں ٹکراں راٹھ جھلیندن، جیہڑی آوے سر تے چیندن۔ تے چک چتو دا پیویا چھٹدا نہیں۔ او بندے عام مثال دیندن، راٹھ پھڑ کے شرفو ٹل جاندن، گولے فرنٹ مار گھتیندن۔ راٹھ پھڑ کے شرفو ٹل جاندن، گولے فرنٹ مار گھتیندن۔ تے کدی اسی وی ٹھاٹھ دے وسدے ہاسے، او جدوں ہن بختاں دے جھولے، ادوں ہر گل سجن منیندے ہن، ہوندے کئی نہ انہاں دے رولے۔ تے ہن سجن وی بن گن غیراں دے، او جدوں بخت نوں پئے ڈولے، ہن سیونی کڈھ کے ٹردن شرفو، جیہڑے ہن جہان دے گولے۔ ہن سیونی کڈھ کے ٹردن شرفو۔ میاں جی، اک دوہڑے دی فرمائش ہے۔ میں کل لا کے میریاں خوشیاں تے اتوں ٹھوک تے جھنڈ کر گئے ہو۔ لٹ پٹ کے لیکھ دے ماریاں نوں بھاری دکھاں دی پنڈ کر گئے ہو۔ تے ہرے وقت چ بھل کے وعدیاں نوں، او تسی سانجھ دی ونڈ کر گئے ہو۔ کدوں کدسو شرفو مر گئے نوں، جدوں جیندیاں کنڈ کر گئے ہو۔ میں بیلیا آپ دی غلطی دی تیتھوں بھل بخشاون آیا۔ جیہڑے ڈنگ ہن باقی زندگی دے تیرے ناویں لاون آیا۔ تے وت جرات توں بار چوا بھاویں، میں شرفو چاون آیا۔ میرا جگرا ویکھ مہنگائی دے دور اچ تینوں توڑ۔ تساں ہک دینہہ ادوں روندیاں ہٹنا ہے، جدے بھج کے جاندے پئے ہو۔ او نہ لٹ کے جانا کوئی نہیں بننا، جدے سج کے جاندے پئے ہو۔ تے تہاڈے آخر شرفو کم آونا ہے، او جینوں چھڈ کے جاندے پئے ہو۔ میری سنگیاں دے وچ بدنامیاں ہا، اوہدے حج تے جاندے پئے ہو۔ مطلب دے بیلیاں نال بھلا سانگے کڈھن دی کیہڑی لوڑ ہے؟ ساری زندگی، ساری عمر انہاں دیاں غرضاں دے کنڈے کڈھن دی کیہڑی لوڑ ہے؟ تے گل کر تے گل تے نہ اپڑی وے، او منہ کڈھن دی کیہڑی لوڑ ہے؟ ڈنگ شرفو بولی نہیں بندے، او کن وڈھن دی کیہڑی لوڑ ہے؟